بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں ادبی ستارے دے سامعین نوں السلام علیکم تے جی آیاں نوں۔ امید کردے ہاں کہ تسیں سارے اپنے اپنے زندگی دے وچ خوشیاں ونڈ رہے ہو تے تسیں ساڈے چینل نوں دیکھ رہے ہو۔ اسیں اج تہاڈے اپنے چینل ادبی ستارے تے اج تہاڈے واسطے اک نویں غزل لے کے آئے ہاں۔ تے امید کردے ہاں کہ تہانوں ایہہ غزل پسند آئے گی تے ایہدے وچ تہانوں نویں نویں خیال نظر آن گے۔ تے اگر تہانوں ساڈے شعر پسند آن تے تسیں کمنٹ وچ سانوں ضرور دسنا ہے۔ تے اس توں علاوہ تسیں کسے موضوع تے فرمائش کرو، اسیں تہاڈیاں اوہ فرمائشاں وی پوریاں کراں گے۔ تسیں چاہندے ہو کہ سانوں اس طرح دی نظم چاہیدی ہے، اسیں تہاڈے واسطے لکھاں گے، کیونکہ اسیں چینل ہی تہاڈے واسطے بنایا ہے تے اسیں تہاڈے نال محبتاں ونڈ رہے ہاں۔ تے چلدے ہاں جی غزل دی طرف۔ کل تھے جو وصل کے بھرپور بہانے دیتے۔ واہ۔ کل تھے جو وصل کے بھرپور بہانے دیتے، اب نہیں ہاتھ بھی تھوڑا سا لگانے دیتے۔ واہ واہ، سوہنا۔ کل تھے جو وصل کے بھرپور بہانے دیتے، واہ واہ۔ اب نہیں ہاتھ وہ تھوڑا سا لگانے دیتے۔ واہ۔ وقت کے ظلم ہمیشہ ہی سہے ہیں میں نے۔ واہ واہ۔ وقت کے ظلم ہمیشہ ہی سہے ہیں میں نے، تیری یادیں نہیں مزگاں پہ سجانے دیتے۔ واہ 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 واہ۔ وقت کے ظلم ہمیشہ ہی سہے ہیں میں نے، واہ واہ واہ۔ تیری یادیں نہیں مزگاں پہ سجانے دیتے۔ کیوں لپٹ کر مجھے سینے سے لگایا اس نے۔ واہ۔ کیوں لپٹ کر مجھے سینے سے لگایا اس نے، ہم جو جاتے تھے انہیں چھوڑ کے جانے دیتے۔ واہ۔ ہم جو جاتے تھے انہیں چھوڑ کے جانے دیتے۔ جس نے آنکھوں سے پلایا تھا ہمیں جامِ حیات۔ واہ واہ۔ جس نے آنکھوں سے پلایا تھا ہمیں جامِ حیات، جامِ الفت ہمیں آنکھوں سے پلانے دیتے۔ واہ واہ واہ، سوہنا جی، بہت۔ جس نے آنکھوں سے پلایا تھا ہمیں جامِ حیات، جامِ الفت ہمیں آنکھوں سے پلانے دیتے۔ اور جن نے سوتے ہوئے دیکھا تھا مجھے مٹی پر۔ واہ۔ جس نے سوتے ہوئے دیکھا تھا مجھے مٹی پر، لیٹتے پاس تو بانہوں کے سرہانے دیتے۔ واہ واہ واہ۔ لیٹتے پاس تو بانہوں کے سرہانے دیتے۔ کیا ہی اچھا تھا کہ تنویر سکون مل جاتا۔ واہ۔ کیا ہی اچھا تھا کہ تنویر سکون مل جاتا، تیر میری ہی طرف وہ اگر آنے دیتے۔ تیر میری ہی طرف وہ اگر آنے دیتے۔ کل تھے جو وصل کے بھرپور بہانے دیتے۔ واہ واہ۔ اب نہیں ہاتھ وہ تھوڑا سا لگانے دیتے۔ واہ واہ۔ اب نہیں ہاتھ وہ تھوڑا سا لگانے۔